قبلہ پیر سید غلام یاسین شاہ صاحب بخاری زیدہ مجدہ بہت ہی پیارے انداز اور لب و لہجہ میں عظمت والدین پر گفتگو فرما رہے تھے، اور اس گفتگو میں آپ اس مرزا جہلمی کو بھی مبہم انداز میں یہ جواب دے رہے تھے جو کہتا تھا کہ بابے تے شائع کوئی نہیں، کہ بابے تے شائع کوئی نہیں۔ کہ اس تو بادشاہ صاحب قبلہ نے ختم نبوت دے متعلق، عقیدہ ختم نبوت دے متعلق سارے احباب نو آگاہ فرمایا، تو میں بھی اس گل تے ساڑھے ملک پاکستان دے چیف جسٹس قاضی فائز عیسیٰ صاحب نو شاکر شجاع آبادی دی زبانی جواب دینا چاہنا، اور اس نے ایک پیغام دینا چاہنا کہ قاضی فائز عیسیٰ صاحب، قاضی فائز عیسیٰ یعنی اس صاحب دا لفظ اسانو عزت اعتبار نال نہیں، اے بطور تنقید، لیکن پھر بھی چلو حضور قبلہ شاہ صاحب دا حکم، لیکن پیغام دینا چاہنے میں تے شاہ صاحب قبلہ دی تقریر تو پہلے اے ہوئی بیان کی سی کہ وقت دا فرعون، ٹھیک ہے نا، وقت دا فرعون جسٹس قاضی فائز عیسیٰ، میں اس نے پیغام دینا چاہنا کہ منیا تیرے کولوں ملکہ بلقیس تو بھی زیادہ دولت ہو سکتی ہے، منیا تیرے کولے سارے پروٹوکول نے، منیا تیرے کولے ساری عیش و عشرت، اور یہ بھی یاد رکھو اج دی تاریخ دے اندر ایک فیصلہ صبح 8 بجے سنایا گیا، دوسرا فیصلہ ہن 11 بجے سی، اس دی پتنی کی اطلاعی ہے۔ اگر اللہ نہ کرے جسٹس قاضی فائز عیسیٰ نے عقیدہ ختم نبوت دے خلاف فیصلہ دیتا تو اج دی تاریخ دے اندر ملک پاکستان دے اندر اگ لگ جانی ہے، یہ یاد رکھا جے، کیونکہ مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان صاحب نے اعلان کر چھڑیا، اگر جسٹس قاضی فائز عیسیٰ عقیدہ ختم نبوت دے ڈاکہ پون دے اور مسلمانہ دے ایمان تے حملہ کر دے تو پھر عالمی سطح تے تحریک ختم نبوت دا آغاز ہو جاوے گا، پھر 1974 دی تاریخ دہرائی جاوے گی۔ وقت دے اختصار دے پیش نظر میں جسٹس قاضی فائز عیسیٰ نو شاکر شجاع آبادی دے کلام دے وچ انہاں دی زبان دے وچ اے پیغام دینا چاہنا وا کہ نہ جسم تڑا نہ جان تڑی، اے ترکا رب رحمان دائے ہیں۔ اگر تینو دولت دے مانے، اگر تینو شہرت دے مانے تا کان کھول کے سن لے، نہ جسم تڑا نہ جان تڑی، اے ترکا رب رحمان دائے، اندھے حکم بغیر تو بے فسی، اے فیصلہ پر قرآن دے، میڈا جسم تے میڈی مرضی، اے فیصلہ اے وام گمان انسان دے، تیری روح شاکر مالک دی تیرا ڈھانچہ قبرستان دائے، تیری روح شاکر مالک دی تیرا ڈھانچہ قبرستان دائے، چے جائے کہ تو جنہ بھی مرضی امیر و کبیر ہیں، بڑے بڑے عہدیاں تے بہن والے ہیں، لیکن یاد رکھ جدہ تو مر جانا ہے تیری بھی جگہ ایسے مٹی دے بیچ ہونی ہے، جگہ میری بھی ایسے مٹی دے بیچ ہونی ہے، تیری روح شاکر مالک دی تیرا ڈھانچہ قبرستان دائے، تے بندے دا پتر بن، قادیانیاں تو پیسہ لے کے مسلمان نہ دے ایمان تے حملہ نہ کر، مرن تو بعد عدالت تیری بھی رب دے بارگاہ دے وچ ہونی، عدالت میری بھی رب دی بارگاہ دے وچ۔ اللہ کریم ساڑھے ملک پاکستان دے حال تے رحم فرماوے، اور اللہ تعالیٰ جس طرح مفتی منیب الرحمان صاحب نے اعلان فرمایا کہ تساں سارے دعا کرو اللہ جسٹس قاضی فائز عیسیٰ نو ہدایت عطا فرماوے کہ وہ فیصلہ مسلمانہ دے حق وچ کرے، تا اساں مفتی صاحب قبلہ دے اس گل اگے لے کے چل دیاں عرض کرنے کہ سارے دعا کرو کہ اللہ پہلے تے جسٹس قاضی فائز عیسیٰ نو ہدایت عطا فرماوے، وہ فیصلہ مسلمانہ دے حق وچ کرے۔ اگر اج دی تاریخ دے وچ مسلمانہ دے حق وچ فیصلہ نہیں ہوندا، پھر حالات دے خراب ہوون دی ذمہ دار اے حکومت پنجاب ہوے گی، اے ساری تنظیمات، اے نہ کہ جو
اپنا سنی پیران دا تے سنی مولویاں دا نہیں، اے تمام تنظیمات اہل سنت اپنا دیوبندیت جتنی بھی مذہبی جماعتیں ہیں سب کا یہ متفقہ فیصلہ ہے کہ قادیانی کبھی بھی مسلمان نہیں ہو سکتے، وہ اعلانیہ یا خفیہ طور پر تبلیغ نہیں کر سکتے، وہ کافر تھے، کافر ہیں اور تا قیامت وہ کافر رہیں گے۔ آپ احباب کے سامنے قبلہ قاری محمد مشتاق صاحب ختم شریف پڑھنے کی سعادت ہے۔